اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سید والا دی دھرتی دوتے 24 فروری 2022 بروز جمعرات دو ٹیماں دا آپس وچ بہت ہی زبردست ٹاکرا، بڑا اچھے لمحات وچ میچ، میچ دیکھ سو اور انجوائے کر سو۔ اچھے بندے کو دم کرایا گیا ہے، اے تے لہذا بڑا دم کرن والے بندے نو پن میں لکھا تھا خراج تے سین دے سو، تے اگے گیم رکی کڑی آئے انہاں دا گیم چل گئی ہے۔ چل اتھاں زوم آتا پی ہے، میں جتنے تو بعد انجوائمنٹ کریں دے ہوئے لکن آج آئے دی تاریخ دا میچ ونر پلیا، کپتان بھی ہے اے کیڑے اس دا آل مخدوم سے خجی گراڈ المخزوم سٹیڈیم خجی گراؤنڈ سعید والا میچ ڈن تھیندا پی ایچ ڈی دیکھن، اللہ خیر کرے انشاءاللہ العزیز۔ جڑے جگہ دا گراؤنڈ ہے زکاولا ناچ، ارشد مجوکا، انوار پٹواڑ، اکرام مروت، جیرو مروت، اے آج دی تاریخ دے میچ ونر تھین 24 فروری 2022 بروز جمعرات۔ جبار جی خیل، زکا جی خیل، رمضان ناچ، اے سارے دے سارے انہاں دے نمایاں پلیئر ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 24 فروری 2022 بروز جمعرات، سیدال دی دو ٹیماں دا آپا تے خار دا میچ جاری ساری ہے۔ میری خواہش ہے میں کہ چلو اپنے دوست احباب نو اے میچ جڑا ہے کیمرے دی یاد رکھ نا، تاکہ آن والے دور دے کدھروں بھی احباب اگر کوئی میچ دیکھنا چاہیں اے سارے دوستوں کو یاد پی رہے۔ انوار بٹواڑ انعام وصول کرتے ہوئے ٹر پویا سنا گوانڈی، بڑی اچھا ڈیفنس کرتے ہوئے جیرو، ٹور گوانڈی، ٹور گوانڈی